معاف نہیں کرے گا۔ اے باپ نبی تے رو رہے آوے، اے بچیاں نو اللہ دے بارے دسیا کر کہ اوہی مشکل کشاوے، اوہی حاجت روائے، اوہی بگڑیاں بنان والا وے، اوہی عزتاں دین والا وے، اوہی رزق دین والا وے۔ اے خیر اللہ دے درباراں تے اللہ تو علاوہ کسے دے درباراں تے جا کے بچیاں نو عادتاں نہ پامی سجدے آمدیاں۔ میرے ابیرا توجہ کرنا دراؤ، اے تیرے نام تو شروع کیتی یہ گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے آشرے تے تیری سو ربا، اے بنا پرا اڈاریاں ماریاں نے، اے بنا جاگ دے دودھ نہیں جم سکدا، اساں کیتیاں کوششاں ساریاں نے، اور جنہیں در مولا تیرا چھڑ دیتا ہے اونا جتیاں بازیاں ہاریاں نے۔ میرے ابیرا حضرت یعقوب کہندے نے اندر بچیوں منو آخری ویلے اے دسو عبادت کیدی کرنی ہے؟ تے سارے کہندے نے بابا قالو نعبد الہک، اور جڑا الہ تہاڈا ہے الہک و الہ آبائک، جڑے تہاڈے